وہ حدوں بے حد درود نبی پہ، حدوں بے حد درود نبی پہ، جس دا پسارا وہ میں قربان، حضرت سلطان باہو پہ فرماتے ہیں یار کنہ دا ذکر پہ آنا ہے، تیرا تے میرا ذکر پہ آنا ہے یار، تیری تے میری حیثیت نو نہیں دیکھیا جاتا، تیرے تے میرے گناہ نو نہیں دیکھیا جا رہا، تیرے تے میرے عیبوں نو نہیں دیکھیا جا رہا، یار دی نسبت نو دیکھیا جا رہا ہے، محبوب دی نسبت نو دیکھیا جا رہا ہے۔ اللہ اکبر۔ حضرت سلطان باہو پہ فرمانے نے، آپ فرمانے نے میں قربان، میں قربان ان ہاتھی باہو، میں قربان ان ہاتھی باہو، جنا ملیا نبی سہارا، اپنی شان کو کدی پہچانیا ہی نہیں، تو کدی اپنے آپ دیکھیا ہی نہیں، دیکھ تو صحیح تینو اللہ نے شان کیڑی عطا فرما چھوڑی، سبحان اللہ، مقام تے عزتاں کیڑیاں عطا فرما چھوڑیاں نے۔ پہلے انبیاء ترستے گئے، روندے گئے، دعاواں منگدے گئے، عرضاں کردے گئے، یا اللہ نبوت دا تاج بھی لے لا، رسالت بھی لے لا، یا اللہ سارا کچھ لے لا، سانو یار دا امتی ہی بنا دے، سانو اپنے محبوب دا امتی ہی بنا دے۔ حضرت عیسیٰ علیہ السلام روندے پہنے، یا اللہ مہربانی فرما، یا اللہ مہربانی فرما، یا اللہ مہربانی فرما، اپنے محبوب دا امتی بنا دے۔ اللہ تبارک و تعالیٰ دی ذات نے قبول فرمایا، فرمایا میرے عیسیٰ نبی نہ سمجھی اپنے آپ نو، تیری دعا قبول ہو گئی ہے، میں اپنے محبوب دا تینوں امتی بنا چھوڑے آئے۔ حضرت عیسیٰ علیہ السلام آپ دنیا تے تشریف لے آون گے، دنیا تے تشریف لے آون گے، نبوت دا تاج پہن کے نہیں آون گے، بلکہ محمد عربی دی غلامی دا گلے دے وچ پٹا پہن کے آون گے۔ اللہ اکبر۔ اللہ تبارک و تعالیٰ نے تینوں شان کی عطا فرمائی ہے، ذرا جھلک دکھا دیواں، تینوں شان دی جھلک دکھاواں، قیامت والا دن ہوے گا، اللہ تبارک و تعالیٰ انبیاء واسطے کرسیاں لگواوے گا، حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک سارے انبیاء حشر کے میدان دے اندر کرسیاں تے جلوہ فروز ہو جان گے، سارے انبیاء کرسیاں تے بیٹھے نے، لیکن آمنہ دا لال کرسی تے نہیں بیٹھے گا۔ خیال ساڑا بڑا خیال بڑا خیال ہے، حضور ایک دے سیاکار نے میرے ہی میرے
میرے میری امت مل گئی، میرے امتی بن گئے. قیامت والے دن قیامت والے دن ہوے گا. اللہ اکبر، میں قربان جاواں. قیامت والے دن انبیاء اپنی سجدہ تے بیٹھ جان گے، لیکن آمنہ دا لال نہیں بیٹھے گا. اللہ اکبر. اللہ فرماوے گا محبوبا اج دا دن تا تیرے واسطے ہی بنایا سی، تیری شان دکھان واسطے ہی بنایا سی. محبوب ذرا واسع کرسی السماوات والارض، محبوبہ کرسی تے جلوہ فروز ہو جاؤ، کرسی تے بیٹھ جاؤ. لیکن میں قربان جاواں آمنہ دا لال کی عرض کرے گا، آمنہ دا لال رب دی بارگاہ دے اندر کی عرض کرے گا، یا اللہ میں کرسی تے بیٹھ گیا، میری گناہگار امت دا کی بنے گا. بڑے بڑے سیاہکار آون گے، بڑے بڑے گنہگار آون گے، یا اللہ بڑے بڑے گنہگار آون گے، یا اللہ بڑے بڑے سیاہکار آون گے. مہربانی فرما یا اللہ انہاں دے گناہ نہ ویکھی، انہاں دے سیاہکاریاں نہ ویکھی. یا اللہ مہربانی فرما، کیونکہ میرے نال انہاں نو اللہ اکبر نسبت عطا فرما چھوڑی ہے، اسے نسبت دے صدقے یا اللہ انہاں نو معافی عطا فرما چھوڑ. اور کوئی عام گل نہیں جی، یہ کوئی عام گل نہیں. محبوب دے بن پے جی تسی. سبحان اللہ. جنوں یہ نسبت ملی شانہ مل گئی. حضرت اماں آمنہ نو نسبت ملی. حضرت اماں آمنہ فرمانیاں نے، آپ فرمانیاں نے میں پہلے جاندی سا کنویں تے، میں پہلے زمین تے چلدی سا، لیکن میری زمین دے پتھر جڑے